السلام علیکم دوستو، کی حال چال آ؟ امید کردے تسی سارے ٹھیک ہو گے۔ میں ہاں محمد جمشید صادق تے اسی عنقریب ہی، بلکہ عنقریب ہی نہیں، اسی یعنی کہ ویڈیو توں بعد نا، ولاگ توں بعد اسی اپنے گروپ دا، سوری، اپنے چینل دا نام چینج کرنا، جیہدے چ اسی دو تن ناں اناؤنس کراں گے۔ اوہدے چ تسی دوستاں نے سانوں مشورہ دینا کہ ایہہ کیہڑا ناں ٹھیک رہے گا۔ اسی ہن سارے اپنی ٹیم آئی بیٹھی آ، اسی دو تن سین لئے آ، اللہ خیر کرے، اوہ اسی اوہدی ایڈیٹنگ کر کے اوہ لوڈ کراں گے، جیہدے وچ ساڈے نال ایس ٹائم شامل آ ناصر بھائی۔ ناصر بھائی آ۔ جی، جی۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے جی۔ مزہ آیا اج دی ویڈیو؟ بالکل، انشاءاللہ، بہت ہی مزہ آیا۔ ہاں جی، گلوکار تے ویسے ساڈے نال نا اوہ ایکٹنگ وی کردے آ۔ باقی آ ساڈے نال مولوی، تسی جاندے ہی آ، ماشاءاللہ۔ مولوی صاحب۔ السلام بھائی جان، کی حال چال ہے جی؟ ہاں جی، ٹھیک ٹھاک جی، تسی سناؤ؟ شکر ہے بھائی اللہ، ٹھیک ٹھاک۔ ویڈیو دا مزہ آیا؟ ہاں جی، بہت مزہ آیا بھائی جان۔ اچھا، آپاں ہن ایہدی وی آ وی اسی ویڈیو چ لے کے آنی سی یار، ساڈی ویڈیو ٹائم وی ہے نہیں سیگی۔ دیکھ لو جی، ایہدی جدوں پیدائش ہوئی آ نا، مولوی کہندا میں ساری رات بیٹھا رہیا وی کدوں بکری نا سوئے گی تے پیدائش ہوئے گی۔ کہندا میں بیٹھا رہیا تے بکری سوئی نہیں، میں سوں گیا تے بکری سو گئی۔ تے پتہ نہیں مولوی توں ڈردی سیگی۔ تے ماشاءاللہ دیکھو کنا پیارا بچہ۔ تے مولوی ویچنا ایہہ؟ نہیں بھائی۔ دے دے یار، دے دے، گفٹ ہی دے دے۔ دیکھو جی، پسند آیا؟ اچھا، ساڈے نال قدیر بھائی وی سیگے، جیہڑے کہ ماشاءاللہ اپنے ورک دے دوران اسی ایہناں نوں سد لیا سیگا۔ سفیان بھائی آ، صوفی استاد، صوفی استاد چینل آ، ایہناں نوں لائک تے سبسکرائب ضرور کریو، سانوں پہلے کریو۔ تے ہاں، بالکل۔ باقی اللہ خیر کرے، اسی کافی ٹائم توں بعد ویڈیو سٹارٹ کیتی آ۔ انشاءاللہ ہن اسی نیکسٹ ٹائم نا اپنی ویڈیو مس نہیں کراں گے، کوشش کراں گے ڈیلی ویڈیو پاواں گے، ڈیلی سٹوری والی ویڈیو پاواں گے، سٹوری والی نہ ہوئی ولاگ پاواں گے۔ تے تسی سانوں فل سپورٹ کرنا، کیوں ناصر بھائی؟ جی سر، جی سر۔ سانوں لائک تے سبسکرائب کرنا، ناصر بھائی نوں وی۔ بالکل، سبسکرائب۔ ہاں، سبسکرائب کرنا۔ جی، جی۔ تے فیس بک تے سانوں فالو کر لیو۔ انشاءاللہ۔ سارے دوستاں دی سپورٹ دے نال ہی سارا کچھ ہونا۔ چلو، ساڈا وی کوئی نظام ہو جائے گا تے ایس بھائی دا وی۔ جی، جی، ہو جائے گا، بالکل ہو جائے گا انشاءاللہ۔ ماشاءاللہ، چشمہ ایہناں نوں لے کے دتا آ۔ ماشاءاللہ، بہت، بالکل، بہت مہنگا آیا۔ ہاں، چل ہن تے واپس کر۔ نہ یار، ایہہ نہ۔ منگ رہیا یار اوہدا یار، لے پھڑ، آ لو بھائی صوفی صاحب۔ اچھا، ٹھیک آ جی دوستو، دعا یاد رکھنا۔ اوکے، اللہ۔